تے پتہ ہی کوئی نہیں، پتہ نہیں کنج دا خاندان ہے۔ اما جی میں ہاتھ بن کے کمانگا، اگر بیٹی جم کے اے منحوس ہے تے تیری ماں تینوں جم کے پہلے منحوس بن چکی ہے۔ اگر بیٹی جمن دا جرم نحوست ہے، اگر تی جمن والی ماں بری ہے تے پھر یاد رکھ تو بھی کسے بیٹی نو جنم دیتا تو بھی بری، جن نے تینوں جنم دیتا تیری ماں بھی بری۔ اللہ اکبر، اللہ توجہ۔ اور ساڈے معاشرے دی بڑی گندی قسم دی عجیب کیفیت ہے کہ گھر اندر بیٹا ہی جمنا چاہیے، تھی نہیں جمنی چاہیے۔ اور جناب اسے معاملے دے اندر آ کے کئی جناب عورتاں نے پتہ نہیں کتھے کتھے جا کے اپنی عزت نو داغ لگوائے۔ نیٹ کھولو، آج بھی تانوں نیٹ تے سرچ مل جائے گی، ایک بدبخت کمینے انسان نے یہ دعویٰ کیتا جڑی عورت میرے کول آئے گی او دے گھر اندر بیٹا ہی پیدا ہوئے گا۔ اس بدبخت نے اس آڑ اندر آ کے 300 عورتاں دے نال بدکاری کیتی ہے۔ اسی سوچو تے صحیح ذرا۔ اللہ اکبر، اللہ میں محبت نال ذکر کرنا چاہنا، صبح دا سہانا وقت ہے، دماغ تیرا بالکل فریش ہے۔ میں ایک گل کرانگا، اگر بیٹی پیدا ہو گئی نا ہن تم موبائل بند کر دے میں بیٹی پھر بھی وہ تیری رہے گی، تو اپنے گھر وچ جانا چھڑ دے میں بیٹی پھر بھی وہ تیری رہے گی، حتیٰ کہ تو اپنی بیگم نو سے جرم اندر طلاق دے دے میں بیٹی پھر بھی وہ تیری رہے گی۔ کی بنے گا؟ انہوں طلاق ہو گئی، وہ ماں بیچاری کی کرے گی؟ جڑی آپ متعلقہ ہو گئی ہے انہوں کدوں اولاد دا فکر رہ جائے گا؟ وہ تی اپنے رونے تونے دے وچ زندگی بسر کرے گی۔ نتیجہ کی نکلے گا؟ وہ اپنی بیٹی دی تربیت نہیں کر سکے گی۔ جدو تربیت نہیں کر سکے گی نا وہ بیٹی جوان ہوئے گی، جوانوں کی وہ بری ہوئے گی تے بری تیری بیٹی ہوئے گی، بد اخلاق بنے گی تے تیری بیٹی بنے گی۔ وہ دے اندر کوئی عیب آئے گا وہ بیٹی تیری اندر عیب آئے گا۔ وہ کمڑیا تو کمیں دیاں گلاں کردہ پھرنے، میں نو پیدا کرن والے رب دی قسم ہے، اگر بیٹیاں منحوس ہوندیاں تے میرے پیغمبر کدی 4 بیٹیاں دے باپ نہ کہلوا دے۔ میرے پیغمبر دیاں 4 بیٹیاں، اور میں اپنے پیغمبر دی امداد تو قربان جاواں۔ میں تے حدیثاں دے اندر پڑھی ہے میرے پیغمبر اپنیاں بیٹیاں دوٹھ کے استقبال کریا کر دے، اور میرے پیغمبر اپنیاں بیٹیاں دا متھا چمیا کر دے۔ سبحان اللہ، میرے پیغمبر نے اٹھ کے بیٹی دا استقبال کر کے متھا چم کے قیامت تک آن والے لوگاں نو دس دیتا ہے میری امت دے لوگو بیٹیاں زحمتاں نہیں ہوندیاں، بیٹیاں رب دیاں رحمتاں ہویا کر دیاں نے۔ گھر اندر بیٹی پیدا ہو جائے تے گھر والے نہ ناراض ہونا، اللہ دا گلہ کرنا نہیں کرنا۔ دیکھو میں تو ایک ماں بخان لگا، ذرا توجہ کرنا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا۔ ایک ماں نے نظر من لئیے، کی من لئیے؟ نظر مننی جائز ہے، پر اے نظر نہ آوے کہ میں نو فلاں میرا کام ہو گیا تے میں ریڑ کے جاواں گا فلانی جگہ تے۔ رب نے بندہ بنایا تے اے نظر چ ریڑا بنیا پھردا ہے، ایویں کھکدا پھردا ہے، ایویں کھکدا پھردا ہے۔ او انج دیاں نظراں نہیں، نظراں جائز جڑیاں نے انہاں نو مننا چاہیدا ہے، او درست نے۔ اللہ اکبر، ماں نے نظر من لئی، ذرا توجہ کرنا۔ ایک ماں نظر مند دیئے اللہ اگر تو میں بیٹا عطا کریں گا نا، بیٹا میرا کھوئے گا سپاہی تیرے دین دا بنے گا، بیٹا میرا کھوئے گا عالم تیرے دین دا بنے گا۔ ماں نے نظر مان لئی، وقت گزر دا گیا، پاؤں پاری ہو گیا، حتیٰ کہ رب نے گودری کر دیتی گئے۔ ماں نے بچہ گودی اندر چکیا تے کی ویخدیاں نے منگیا رب کولوں بیٹا سی، رب نے
بیٹی دے چھڈی ہے اللہ تے کی کیتا ہنج اپنی بیٹی نو ہتھاں تے چک دیاں نے تے کی فرماندیاں نے انی سمیتھا مریم انی سمیتھا مریم وانی اعیذھا بک وذریتھا من الشیطان الرجیم اللہ اکبر اللہ میں پتر منگیا سی تو تھی دے دیتی ہے چل کوئی نے جویں تو راضی ہوے میں راضی اللہ سونیا میں کو دعا کرنیاں میری اس بیٹی دے وچوں ہون والی اولاد دے قریب شیطان نان دے میرے پیغمبر فرماندے نے جدوں کو بچہ دنیا تے آندا ہے تے او کون روندا ہے او دی ککھ اندر شیطان ایک چوکا لگاندا ہے پھر بچہ رون لگ جاندا ہے آقا فرماندے نے کائنات اندر دو بچے جدے نے جنہاں دے قریب رب نے شیطان نو آن نہیں دتا ایک سیدہ مریم دا بیٹا جناب عیسیٰ علیہ السلام اللہ اکبر اللہ دوسرا اصول ہے اور تیسرے اصول تے توجہ کرنا دراؤ میرے جو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی شریعت تو پتہ لگتا ہے تیسرا اصول ہے اللہ بیٹا دے وے یا اللہ بیٹی دے دے وے او دا نام چنگا رکھنا ہے او دا نام شریعت دے مطابق رکھنا ہے او دا نام قرآن و حدیث دے مطابق رکھنا ہے او دا نام اسلامی رکھنا ہے کئیاں والدین نے اپنے بیٹیاں دا نام رکھیا سنم کی نہ رکھیا بولو ماں پئی بلاندی آدھے پتر نو وے سنم تے بھین پئی بلاندی اپنے بھائی نو وے سنم اور فلمہ چ جان دی کادی لوڑے گھرے ہی فلم چلی جاندی ہے گھر سارے کنجر خانہ بنیا باہر جان دی کادی لوڑے سنم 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 تے گھر ہوندی پئی ہے جنہ گھروں سنم سنم سکھنا ہے انہاں باہر جا کے پھر کوئی اور ہی جنم لینا ہے نا اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار بیٹا ہوئے یا بیٹی ہوئے او دا نام شریعت دے مطابق رکھنا ہے تے شرکیانہ نہیں رکھنا اللہ اکبر اللہ اے تے ساڑھے ہوش دی گل نہ اے گل تے لکی چھپی کوئی نہیں کئیاں بندیاں نے اپنے بیٹیاں دا نام رکھ دیتا پیران دیتا کنیا کو نے دیتا ہوئے او کو تعداد بھی ہوئے کیوں جی شاہ صاحب اللہ اکبر میں شیخ صاحب کو لکمہ لے لما میں کنے کے پیران دیتا وہ کوئی ایتھے تسی ایک بارہ نہیں کھان دے اسی تے کسے ایک نو نہیں آن دیں دے تے ایتھے فوجی رلی پئیے اے پیران دیتا اے انجدہ نہ رکھنا نہیں رکھنا اللہ اکبر اللہ بخاری شریف اندر ویت موجود ہے حضرت ابو مالک اشعری سب کو رضی اللہ تعالیٰ اللہ اکبر فرماندے نے اللہ تعالیٰ نے میں بیٹا عطا کر دیتا ہے تے میں بیٹا چکی ہے اور چک کے تے سدھا نبی پاک کو لے کر کیا مرضا کیتیاں محبوب سنیا اللہ نے میں بیٹا عطا کر دیتا ہے تے میرے بیٹے نو گٹی بھی تسی دینی ہے یہ نام بھی تسی رکھنا ہے میرے پیغمبر نے جو بیٹا چکیاں اپنی گود اندر لٹایا میں اس بیٹے دی عظمت تو قربان جاما جس بیٹے نو لٹن واسطے پیغمبر دی گود لب گئی ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے کھجور دے کو ٹکڑا پکڑیا انہوں جناب دا چھوٹا جا ٹکڑا کر کے میرے پیغمبر نے اپنے منہ اندر ڈالیا پھر میرے پیغمبر نے اس بچے دے منہ اندر ڈالیا باپ کہندا خوشی نال میری آنکھاں چوں آنسو بہن لگ پے میں آکھیا اللہ میں تیرا کنا کو شکریہ ادا کرا دنیا تے آن تو بعد اگر میرے بیٹے دے منہ اندر سب تو پہلی کوئی
چیز داخل ہوئی ہے تے آمنہ دے در یتیم دا لعاب پاک داخل ہویا ہے میرے پیغمبر دا لعاب دہم داخل ہوئے تے میرے پیغمبر نے نام کی رکھی ہے فَسَمَّاهُ ابراہیم میرے پیغمبر نے اس بیٹے دا نام ابراہیم رکھ دیتا ہے شیخ پورے دے باسیاں پیغمبر دے صحابہ دے نامات نہ رکھیا کر جنہ دین واسطے تن ممدن کٹا دیتا آج یہی وجہ ہے بدر والیاں دے نام تینوں نہیں آندے احد والیاں دے نام تینوں نہیں آندے خندق والیاں دے نام تینوں نہیں آندے وہ یار دور دی گل کاجی کرنی ہے آج کسے نوجوان نو اٹھاؤ انہوں کہو جی بارڈروں پار جڑی فلاں ہرون لڑکی ہے وہ کیڑے کالج جے پڑھ دی رہی ہے وہ دا پورا بائیو ڈیٹا بیان کرے گا فلاں کالج پڑھ دی رہی فلاں ویرائٹی شو اندر جان دی رہی فلاں جگہ تے گانے گان دی رہی فلاں جگہ تے سپر سٹار بن گئی فلاں کنجر انج کر کے ہٹ ہویا فلاں کنجر دا فلاں گانا بڑا ہٹ ہویا ہائے کھائے میں پوچھنا چاہنا کلمہ پیغمبر دا پڑھ کے جڑے عزتاں نو تار تار کرن والے انہاں دے نا یاد نے جڑے بے غیرتی دا درس دین والے انہاں دا بائیو ڈیٹا یاد ہے کہ سمیہ کٹ گئی دین واسطے تینوں دا تذکرہ تک یاد نہیں آندا زنیرہ ٹکڑے ہو گئی دین واسطے تو اپنی بیٹی دا نہ رکھنا پسند نہیں کردا اماں جی عائشہ نے قربانی پیش کی تھی دین واسطے آج تینوں پتہ ہی کوئی نہیں وہ میں اے پوچھنا چاہنا ہربنا دے نا یاد کرن والے ہو کنجریاں دے نا یاد کرن والے ہو میرے پیغمبر دیاں ماما میرے پیغمبر دیاں بیویاں میریاں بھی ماما لگ دیاں نے تو ہڈیاں بھی ماما لگ دیاں نے آج اٹھاؤ 17 سال دے بیٹے نو انہوں آکھو پیغمبر دیاں 11 بیویاں دے نام سنا پیغمبر دیاں بیویاں دے نام بیان کر انہوں پیغمبر دیاں بیویاں دے نام نہیں آنگے اور جڑی قوم نو اپنیاں ماما دے نام نہ انتے ہون میں نو تسو قوم ترقی کرے گی تے کمیں کرے گی جنہاں نو اپنیاں ماما یاد نہیں جنہاں نو ماما دے نام نہیں ہوندے اس قوم دا کی بنے گا نام رکھو اسلامی رکھو شریعت مطہرہ دے مطابق رکھو یہ ہے تیسرا اصول چوتھا اصول کیا ہے آداب سکھانے نے کی سکھانے آداب 3 طرح دے سب تو پہلے اللہ دی عبادت دے آداب اللہ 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 توجہ کرنا دراؤ میرے گھر تسان دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم حضرات تیزی وقار آداب سکھاو اپنے بیٹے نو آداب سکھاو اپنی بیٹی نو نماز دا ترجمہ یاد کر لے تیرا بیٹا قرآن پاک دا ترجمہ یاد کر لے تیری بیٹی بلکہ میں اکثر کہا کرنا آج بھی کہاں گا زیادہ نہیں کہ قرآن پاک دیاں 3 سورتاں دا ترجمہ میریاں ماما بہناں ضرور یاد کرن اپنیاں بیٹیاں نو ضرور یاد کرواؤ سورہ النور دا ترجمانا چاہیے سورہ النساء دا ترجمانا چاہیے حضرات تیزی وقار سورہ مریم دا ترجمانا چاہیے ناؤ صبح دا سہانا وقت ہووے تیری بیٹی نے قرآن رب دا کھولیا ہووے رب دے قرآن دیاں تلاوتاں تیرے کرم درندیاں کھومن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا واتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا
رسول ربك لأهب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية